بچہ جیکر نہ رووے تے ماں وی ددھ نئیں دیندی۔ جھلیو لوکو، اپنے حق لئی رولا پانا پیندا اے۔ تھوڑ دلاں دا کم نئیں ایتھے عشق دی منزل پاون دا۔ اس رستے تے سر لانے تے سر لوانا پیندا اے۔ آزادی دے مجاہد بھگت سنگھ ہوراں دے یوم شہادت تے لاہور دے شادمان چوک وچ دو مختلف تقریباں ہوئیاں، جنہاں وچ شریک ہون والیاں نے بھگت سنگھ ہوراں دی جدوجہد نوں سلامی دتی۔ بھگت سنگھ وی فریڈم فائٹر سی، انگریز سامراج دے خلاف باقاعدہ لڑدیا ہویا اوہ پھانسی چڑھیا سی تے ایسے مقام تے اوہنوں پھانسی دتی گئی سی۔ اس واسطے اسی چاہنے آں کہ اس ملک وچ رہن والا ہر باشندہ، خواہ وہ ہندو، سکھ ہے، کوئی عیسائی ہے، اوہ پاکستانی ہے۔ بھگت سنگھ دے چاہن والیاں دا آکھنا سی کہ ایس چوک وچ اوہناں نوں پھاہے لایا گیا سی، ایس لئی ایہہ چوک اوہناں دے ناں دے نال منسوب کیتا جائے۔ سیوا دیش دی جندڑیے بڑی اوکھی، گلاں کرنیاں ڈھیر سکھالیاں نیں۔ جنہاں دیش سیوا وچ پیر پایا، اوہناں لکھ مصیبتاں جھلیاں نیں۔ اسی پاکستان سرکار اگے ہتھ جوڑ کے بینتی کردے ہاں، اسی پاکستانی ہاں اور سچے پاکستانی ہاں اور بھگت سنگھ وی ایسے ہی دھرتی دا سپوت سی تے ہتھ جوڑ کے بینتی کیتی جاندی کہ اس چوک دا ناں شہید بھگت سنگھ دے نام توں منسوب کیتا جائے۔ پورے مسلم، سکھ، ہندو، عیسائیاں دے اوہ لیڈر سن تے اوہناں واسطے اسی ایہہ ایتھے بینتی کراں گے گورنمنٹ اگے کہ ایس چونک دا ناں جیہڑا بھگت سنگھ چونک دے ناں توں رکھیا جائے۔ ایہناں مظاہریاں وچ شریک لوکاں نے بھگت سنگھ دی تحریک آزادی نوں سلام پیش کرن دے نال نال انتہا پسندی تے دہشت گردی دے خلاف وی نعرے بازی کیتی۔ بھگت سنگھ کا راستہ، freedom fighter, we salute. مظاہرے وچ شریک لوکاں دا ایہہ وی آکھنا سی بئی بھگت سنگھ دی تحریک اک عام آدمی دی تحریک ہے تے عام آدمی اج وی معاشی غلامی دے وچ زندگی گزارن تے مجبور ہے۔ ایہہ لاہور دا اوہی چوک ہے جتھے انگریز حکومت نے بھگت سنگھ نوں پھاہے لایا سی تے اج ایتھے لوک کھلو کے بھگت سنگھ نوں نہ صرف خراج تحسین پیش کر رہے نیں بلکہ مطالبہ کر رہے نیں کہ اس چوک دا ناں وی بھگت سنگھ دے ناں دے نال منسوب کیتا جائے۔ سانوں اپنی دھرتی دیاں سورمیاں نوں بھلنا نہیں چاہیدا۔ بھگت سنگھ اس دھرتی دا پتر پہلوں ہے، سانوں اپنے دھرتی دے اس پتر نوں آن کرنا چاہیدا ہے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔